زبان سے، کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ یہ تھے شیخ الحدیث و تفسیر استاد العلماء حضرت مولانا سرفراز احمد صاحب، جو انتہائی اہم موضوع پر گفتگو فرما رہے تھے۔ اللہ تعالیٰ شیخ محترم کو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ اب دعوت خطاب دیتا ہوں ہماری اس مجلس کے مہمان خصوصی خطیب ہر دل عزیز حضرت مولانا محمد حنیف عاجز صاحب کو، کہ وہ آپ سے ہم کلام ہوں۔ ان کے بیان سے پہلے آپ سب نعرہ تکبیر بلند کریں تاکہ پتہ چلے کہ آپ جاگ کر بیٹھے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت حضرت مولانا محمد حنیف عاجز صاحب۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ سبحان اللہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما۔ وقال النبي
النبي صلى الله عليه وسلم إنه سيكون في أمتي ثلاثون کاف کو ندیا منزلہ اجے پہلی آئی سی کاف کو ندیا منزلہ اجے پہلی آئی سی جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے جیدی بچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگے جیڑی مدتاں تو اج موئی ہوئی سی سامعین محترم اللہ رب رحمان دی حمد و ثنا جو پوری کائنات دا خالق و مالک داتا اور دستگیر پیشمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی محترم دوستو بزرگو واجب الاحترام واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں آج دا عظیم الشان تبلیغی اصلاحی پروگرام جس دے اندر جماعت دی معروف شخصیت بقیت السلف استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا سرفراز صاحب اور مبلغ اسلام حضرت مولانا محمد اقبال فاروقی صاحب اور قائد یوتھ فورس بھائی محمد کاشف صاحب اور چلیوڑ دی سرزمین دے صدر بھائی محمد عثمان صاحب اس مسجد دے خطیب میرے فاضل بھائی محترم المقام حضرت مولانا محمد عارف کمالوی صاحب جامع مسجد دی انتظامیہ اور احباب دور دراز تو تشریف لاک آن والے اللہ پاک
علماء کرام دی حاضری، احباب دی تشریف آوری اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے۔ آمین اچھی آمین کہہ دیو۔ آمین۔ میں تو آنو جگان واسطے نہیں آیا، ایک سبق سنان واسطے آیا ہے۔ منو پتا کہ تسا جاگنا بولنا اپنی مرضی نہ لے۔ میرے تو قبل حضرت فاروقی صاحب نے بارہا تسا احباب اگے درخواست رکھی ہے، لیکن اوہی ہندہ جو اللہ نو منظور ہندہ۔ لیکن اگر اپنے معاملات چھوڑ کے کراموں چھوڑ کے اللہ دے گھر دی زینت بنے ہو، یہ بہت بڑی سعادت اور بہت بڑا انعام ہے۔ اس واسطے جدوں اللہ دا قرآن پڑھیا جائے محبت دے نال سبحان اللہ کیا دے، صرف اللہ نو راضی کرنے واسطے، اور میرے پاک پیغمبر دا نام نامی اسم گرامی آئے، رج کے گج کے وج کے وجد دے اندر آ کے سرکار تے درود پاک پڑھیا دے، میرے آقا دے صحابی دا نام آئے رضی اللہ تعالی عنہ آکھیا دے، اللہ دے ولی دا نام آئے رحمت اللہ علیہ آکھیا دے، میری تے تواڈی کسے ماں دا نام آئے رضی اللہ تعالی عنہ آکھیا دے، جڑے تے جماندرو گونگے نے او پاویں نہ بولن، اور جنہاں نو اللہ نے زبان دیتی ہے اور رب دی رضا واسطے آئے ہو، انشاءاللہ الرحمن قرآن سن کے محبت نہ سبحان اللہ کہنا ہے، تو آڈی آواز کم از کم تو آڈے روڈ تک جائے، تاکہ احباب نو پتہ چل جائے کہ جامع مسجد توحید دے اندر توحید دے متوالے، توحید دے پروانے اور شہباز شہین کہ جنہاں نو اللہ نے دین اسلام سنن دی توفیق بخشی ہے، اس مقام تے آ جانا میرا کوئی کمال نہیں، کمالوی صاحب دا کمال نہیں، شیخ الحدیث صاحب دا کمال نہیں، اس مقام تے آ جانا ایک کمال ہے تے اس مالک دی رحمت دا کمال ہے۔ سبحان اللہ۔ اس واسطے ٹھنڈے نہ ہویا کرو، محبت کریا کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی نبوت و ختم نبوت ایمان رکھنے والوں میں قربان جاواں، میرے آقا علیہ السلام دی ہر ایک ادا بے مثال اور با کمال ہے۔ آپ دی سیرت دا تذکرہ اللہ دی رحمت نہ با کمال ہے، آپ دی صورت دا تذکرہ با کمال ہے، آپ دی اخلاق دا تذکرہ با کمال ہے، آپ دے کردار دا تذکرہ با کمال ہے، آپ دی زندگی دے ایک ایک منٹ سیکنڈ دا تذکرہ با کمال ہے، میرے نبی دے اصحاب دا تذکرہ با کمال ہے، پیغمبر دی ازواج دا تذکرہ با کمال ہے، حضور دے اہل بیت دا تذکرہ با کمال ہے، اور میں کہے دیتا ہوں پاک پیغمبر دی نبوت دا تذکرہ با کمال مصطفیٰ دی ختم نبوت دا تذکرہ بھی با کمال ہے۔ میں قربان جاواں شاید تشریف فرمانے اللہ دی رحمت نہ 30 نالوں زیادہ آیات جیڑی ختم نبوت پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا تذکرہ 450 تو زیادہ احادیث پاک پیغمبر
علیہ السلام دی ختم نبوت دا تذکرہ، اور میں قربان جاواں اجے میرے آقا دنیا تے نہیں آئے بلکہ کائنات دا نظام اجے بنیا نہیں۔ رب العالمین نے عالم ارواح دے اندر دو وعدے فرمائے۔ ایک وعدہ اللہ نے پوری اولاد آدم کو لو لیا، اور ایک وعدہ اللہ نے خاص نبیوں کو لو لیا۔ سبحان اللہ۔ اور اللہ ذوالجلال نے وعدہ کتھے لکھیا قرآن سن لو، امام تادہ کر لے آجے۔ اللہ فرمان دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ رب العالمین دے قرآن نے جے تسی بولے ہو تے سون ڈالے نے اپنی آواز کٹ لئی۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان ایک بیٹھا بھی لوگ کے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے آئے، فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ ساڈا دعویٰ ہے، ساڈا پیغام ہے، ساڈا اعلان ہے کہ آمنہ دلال علیہ السلام آخری رسول تے پیغمبر بن کے آئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام ختم نبوت دا تاج پہن کے آئے۔ رب العالمین نے عالم ارواح دے اندر وعدہ فرمایا، اس وعدے دے اندر خاص اللہ دے نبی نے، رب دے پیغمبر دے رسول نے، میں قربان جاواں اس وعدے دے اندر آدم بھی موجود ہے، نوح بھی موجود ہے، یحییٰ بھی موجود ہے، زکریا بھی موجود ہے۔ 1,24,000 کم و پیش پیغمبر نے، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر نے فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن۔ اے نبیو جی اللہ جی کی آرڈر ہے، اللہ کی پیغام ہے، اے میرے مالکہ ساڑھے وعدے کی درخواست ہے۔ فرمایا نبیو گل سن لو، اگر میں تو آنو نبوت عطا کر دیا، شریعت عطا کر دیا، تو آنو نبوت شریعت دے کے دنیا دی طرف مبعوث کر دیا، پھر تو آڈی موجودگی دے اندر میرا مصطفیٰ آ جائے، آخر السما پیغمبر آ جائے، رحمت للعالمین آ جائے، خاتم النبیین آ جائے، پھر تو آڈیاں نبوت چل سکدیاں۔ اے رب وعدہ لے رہے نبیان دے کولو، اور میں آتے کہا کرنا جتے مصطفیٰ دی موجودگی دے اندر آدم دی نہ چلے، نوح دی نہ چلے، ابراہیم دی نہ چلے، یحییٰ دی نہ چلے، زکریا دی نہ چلے، یونس دی نہ چلے، الیاس دی نہ چلے، ہود دی نہ چلے، ایوب یعقوب دی نہ چلے، میرے مصطفیٰ دی موجود
موجودگی دے اندر اج دے امام دی بات نو حجت تے دلیل بنایا جاندا ہے، اج دے مولوی دی بات نو حجت تے دلیل بنایا جاندا ہے، اج دے پیر دی بات نو حجت تے دلیل بنایا جاندا ہے، اج دے اعلی حضرات دی بات نو حجت تے دلیل بنایا جاندا ہے۔ رب ذوالجلال دی قسم میرا تے میری جماعت دا عقیدہ مکتبہ فکر کائنات کے اندر زندگی بسر کرنے والوں بڑے آسمان دے نیچے اس زمین دے اوپر رب اکبر دی قسم اطاعت تے لائق میرا مصطفیٰ ہے، عبادت تے لائق صرف ایک کوئی خدا ہے، سبحان اللہ۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہوندیا اور کسے نبی دین چل نہیں سکتی تے کسے امام دی چل سکتی ہے؟ بولو چل سکتی ہے؟ خدا دی قسمیں امامہ دی محبت دے قائلہ، امامہ نال پیارے اور اللہ دے ولیہ نال محبت ہے اور انہاں دے پیران دیاں جتیاں اور انہاں دے پیران دی خاک جیڑی ہے ساڑی آنکھاں دا سرمہ میرے بھائیو، لیکن قرآن کی دست ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان کی دست ہے۔ اللہ فرمان دینے ثم جاءکم رسول، میرے یزدانی شہید اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتی برخا برسا اور کمبو برادران تڑپ جایا کرو یزدانی شہید دیا محبتاں فضاما اور تو آدھے چنیور دی سرزمین اندر اے قرآن پاک دی یاد پڑھ دے خدا دی قسم بہار پیدا کر دے نہیں۔ فرمایا اللہ ذوالجلال فرمان دے میں فرمایا ہوا اِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اور میرے یزدانی نے آکھیا کرنا اللہ قرآن بنا دیتا ہی مصری دیاں ڈلیاں بنا دیتی یعنی اللہ موتیاں دا ہاری پرو دیتا ہی عرشاں والے انہاں تے شاید دا ڈرم بھی مٹھا نہیں جنہ تیرا قرآن مٹھا ہے۔ اللہ فرمان دینے ہوا اِذَا آغا تو سی بولو سوڑ پہمیں بولے نہ بولے میں انہوں کچھ نہیں آندہ کم از کم سامنے آنے میری بات تے توجہ کرو۔ فرمایا ہوا اِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لا تؤمنن به ولا تنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ فرمایا نبیو جی اللہ دی کی آڈر ہے، فرمایا میرنا وعدہ تے حد کرو، اللہ تیرنا وعدہ کرنے تیرنا اقرار کرنے جدو آخر الزمان نبی آ جائے خاتم النبی جین آ جائے رحمت للعالمین آ جائے ساقی کوثر آ جائے شافی محشر آ جائے کائنات دے امام آ جائے پھر آدیاں شریعت مک جان گیا۔ فرمایا نانا میں انہی دیر تک شریعت نہیں دے آنگا جب تک میرنا وعدہ تے حد نہیں کر لیندے۔ ہن قرآن سن لو نبیان دا حد سن لو۔ فرمایا قالوا اقررنا، اللہ اقرار کرنے قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔
اور مولانا بڑی پیاری گل کرتے ہیں، فرماندے نے تساں پھر شریعت نبیو جی اللہ جی کی آڈر ہے، تساں پھر شریعت نی اپنی چلانا، تساں سارے پھر پاسے ہو جانا، نبوت دلا کے لباس شاہانہ، محمد پیارے دے تابع ہو جانا، متاؤں سویلے کوئی اسرار کر لو، میرے نال پہلے ہی اقرار کر لو، جدوں تک نہ مینو اے وعدہ دیو گے، ادوں تک نہ میتھوں نبوت لو گے۔ رب نبیانو خطاب کر رہے ہیں اور مولانا فاروقی صاحب دی گل دی تائید کر اپنے مضمون دے متعلقہ گل کردہ جاؤں۔ قرآن پاک نے اعلان کیتا ہے جتھے میرا نبی ہوئے ہوتے عام شریعت نہ چلے، کسے دی نبوت نہ چلے۔ قرآن سنے اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان گرامی نوٹ کر کے لا جایا جے، اے ہوئی امیر المؤمنین خلیفۃ المسلمین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ کون پیارے عمر نے جنہ دے بارے آمنہ دلال علیہ السلام فرمان دے میں عرشاں والے دعا عمران دے وچوں ایک عمر عطا فرما دے، اسلام نو تقویت پہنچے گی، اللہ کائنات دی اندر تیری توحید دا پھلیرا لہرا جائے گا۔ کون پیارے امیر المؤمنین نے اما جی فرمان دیا نے عمر تیری عظمت دے کے آکہنے قرآن محمد دے نادل ہندہ ہے، پر جیڑا مشورہ جو رائے عمر تو زمین تے دن ہے، عرش بری تو جبریل قرآن لے کے آ جاندہ ہے۔ کون میرے آقا دا عمر ہے، فرمایا لو کانا بعدی نبی، میرے بعد اور نبی نہیں آئے گا، ہاں اگر نبوت دا دروازہ کھلا ہندہ لکانا عمر، عمر دے سر تے نبوت دا تاج سجایا جاندہ ہے۔ اے او پیاری شخصیت ہے، اند تورات دا ورکہ پڑے ہے، تورات دا نسخہ پڑے ہے، اے دی ورگردانی کر رہے ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام دیا نظر عمر تے پیجان دیا انہیں سامنے آمنہ تلال علیہ السلام دا پیارا غلام ہے۔ کون پیارا غلام ہے جنہوں نبیان دے بار سب تو بہترین انسان آکھیا گیا، کون میرے آقا دا غلام ہے۔ آپ فرماندے میں جنت دے 8 دروازے میں جڑا بندہ رودا رکھ دائے، باب الریان جنت دے دروازے وچوں داخل ہوئے گا، جڑا جہاد کر دائے باب الجہاد دروازے وچوں رب دے جنت دے اندر جائے گا، جڑا نماز پڑھ دائے باب الصلاۃ دروازے وچوں رب دے جنت دے اندر داخل ہوئے گا۔ تے پیارے پیارے صدیق کہو رضی اللہ تعالی عنہ میرے آقا نو سوال کر دینے، حضور جنت دے 8 دروازے میں اونا 8 دروازے اندے وچ کون ایسا خوش نصیب ہے جڑا رب دے جنت دے اندر چلا جائے؟ تے میرے آقا فرمان دے میں ابو بکر تو ہی
ہو سکنا ہے اور میں تے کہا کرنا رب ذوالجلال دی قسم ہے رب دے دربار دے اندر کوئی عبادت لے کے آئے گا کوئی شجاعت لے کے آئے گا کوئی سخاوت لے کے آئے گا کوئی نماز لے کے آئے گا کوئی روزہ لے کے آئے گا کوئی جہاد لے کے آئے گا میرے صدیق مصطفیٰ دی رفاقت ابدی لے کے آنگے اور لوگ رب دا جنت تلاش کرنگے میرے صدیق نو جنت آپ تلاش کرے گی سبحان اللہ اے تکبیر اللہ اکبر اے تکبیر تاجدار ختم نبوت شان صحابہ حضرت مولانا قاری حنیف حاجت صاحب اور میرے مصطفیٰ دے اے او پروانے نے ہائے ہائے میں قربان جاما میرے پیارے صدیق دیا نظرہ مصطفیٰ دی طرف ہے تے ایک نظر عمر دی طرف ہے جا کے اڈول قریب جا کے گل گل دینے اے پیارے عمر بھائی اے ویکھینا آمینہ دلال علیہ السلام دی شریعت دے اندیاں حضور دی موجود دے اندر بھلا تراب دی کی حیثیت ہے شاک فرما رہے سن اے بھی تے اللہ نے عظیم نسخہ نادل فرمایا ساڑھا تا پہلیاں کتاباں تے بھی یقین ہے پہلے نبیاں نال بھی محبت تے پیار ہے تے میرے آقا علیہ السلام دے قریب آئے حضرت عمر فاروق رضی اللہ تعالی اے نہیں آکھیا جی 2 منٹ واسطے اینا دی بھی منی جائے ایدی اندر کی حرج ہے میرے پاک پیغمبر دا پروانہ حضور دے جوڑیاں دے اندر آکے بہ جاندے تے پتا کی اندے نے فرمایا رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبی اے اللہ دے نبی جی میں تے عادتاً اے تورات دا نسخہ پڑھ رہا سا آقا فرمان دینے عمر اے تے تورات دا نسخہ اگر تورات والا نبی موسیٰ بھی آ جائے او نبی بھی میں محمدی شریعت دے تابع ہو کے رہے گا پتہ اے لگا میرے پاک پیغمبر علیہ السلام کائنات دی اندر سب تو عظیم شخصیت بن کے آئے اور میں ابتدا دی اندر بیان کیتا ہے نبی دی صورت بھی سب تو آلہ ہے پیغمبر دی سیرت بھی سب تو آلہ ہے آقا دا اخلاق بھی سب تو آلہ ہے نبی دا کردار بھی سب تو آلہ ہے میرے آقا دی جلوت و خلوت بھی سب تو آلہ ہے نبی دی نماز بھی سب تو آلہ ہے حضور دا روزہ بھی سب تو آلہ ہے میرے آقا دی ایک ایک ادا سب تو آلہ ہے اور اللہ ذوالجلال نے میرے آقا نو اتنا شان عطا فرمایا حضور علیہ السلام دی ایک ایک ادا دے آسمان تو رب دا قرآن نازل ہوندا ہے اللہ فرمان دے میں نون والقلم وما یسطرون قرآن سنو جی کر دے میں انشاءاللہ قرآن پڑھ کے تو اڈا تے اپنا امام تازہ کرے اور قرآن نہ محبت تے بہار پیدا ہو جائے شاید قرآن دی محبت نہ اللہ تیری میری نجات دا سبب بنا دے اور شان مصطفیٰ تے رب دا قرآن پڑھ کے بیان کرا اللہ فرمان دے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اور
کتے آواز ہوندی ہے اللہ فرماندے نے والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرۃ خیر لک من الاولی کتے آواز ہوندی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کہتے آواز ہوندی ہے اللہ فرمان دینے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر کہتے آواز ہوندی ہے انا آتیناک الکوثر فصل لربک ونحر ان شانئک هو الابتر کہتے اللہ فرمان دے میں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا کہتے آواز ہوندی ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتوزروہ وتوکروہ وتسبحوہ بکرۃ وأصیلا اور اہل دل قرآن پاک دی آیات دی ترجمانی میری تے تہاڈی بولی وچ کردا فرمان دے نے سانو تے لوڑ کوئی نہیں ہے وہ شیخ القرآن حدہ مکا دیتیاں نہیں سانو تے لوڑ کوئی نہیں ہے لب کے لے آن دی مولا کچر چھڑی کوئی نہیں سونے نو بنان دی اور ساڑی آنتے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلا سب سمجھا گیا لوڑنی سران دیتی اورا پر جان دی جاگ وچ تم پہ گئی نبی سلطان دی تے بابا جی شمشان سب کہہ دو رحمت اللہ علیہ بڑی پیارے وجد تی اندر آکے آکھنا کرنا اور جار چفیرے پیاں سونے دیا تمانی چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاد کار دیتا تمانی اللہ جے لے آوے موقع میں قدمیا چمانی ہو جائے سمسامی اتوے فضل غفار دا نام محمد والا کالج تھار دا اوے اندر ورفانا وعدہ کیتا رحمان نی نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں چونچا شان پایا سلطان نے کر کر پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا
اوے افضل تھی آلہ جڑا ساری خدائی تھی تھم ہنانا رنا جس دی جدائی تھی کافر بھی پڑھ دے کلمہ دل دی صفائی تھی کر کر پہنچی اب کو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم لوگ میرے پاک پیغمبر علیہ السلام ختم نبوت دا تاج پہن کے آئے ہیں فرمایا ان الرسالت والنبوت قد انقطعت فلا رسول بعدی ولا نبی بعدی میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا تذکرہ اور میں گال اختتام دی طرف لے کے آؤں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کنیا شانات عظمتاں لے کے آئے مقام تے رفعتاں لے کے آئے میں قربان جاواں میرے آقا دی ختم نبوت دا تذکرہ ہو رہا ہے فرمایا ان لی اسماء وانا محمد وانا احمد وانا المائی وانا الحاشر وانا العاقب میرے آقا علیہ السلام دے نام آپ علیہ السلام دے ساتھی نام دو نام نے صفاتی میرے آقا دے بہت زیادہ نام نے میرے بھائی ایک بھائی صاحب نے میں نے پیغام دیتا ہے قرآن دیا آیات پڑھ کے سنا دیا جائے میرے آقا دا پہلا نام کی ہے محمد جیدہ مانا تعریف کیتا گیا جیدیا تعریفہ اپنے بھی کر دینے بیگانے بھی کر دینے واقف بھی کر دینے نواقف بھی کر دینے جیدیا تعریفہ میری سرکار دے سامنے بین والا حسان بن ثابت بھی کر دائے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء اور میں تے کہا کرنے جیدیاں تعریفاں سارا جہان کردہ تے خود رب کائنات دا قرآن بھی کردہ سبحان اللہ سارا قرآن نبی دا شان بیان کردہ اما جی حضرت عائشہ کہو رضی اللہ تعالی عنہا کر آن والے آئے آکے اندر اما جی نبی دا شان کی پیغمبر دا خلق کی ہے تے اما جی فرمان دیا نے کانا خلقہ القرآن سارے دا سارا قرآن نبی دا خلق تے شانی بیان کردہ ہے اور نبی دا نام کتنا پیان ہے سارے قرآن اندر میرے آقا دی محبت تے نام دے تذکر ہے لیکن نبی دا نام پاک جیڑ ہے قرآن پاک دے اندر 4 مقام تے آئے ہیں اور محبت نہ قرآن سن فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین کہتے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا او قتلا انقلبتم علی
अला आकाबिकुम कुरान दा तीसरा मौका मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम। और कुरान दा चौथा मौका रब्बे जुल जलाल ने कुरान पाक दी अंदर एक सूरत ऐसी नादल कर दी है जिदा ना ही सूरत मुहम्मद रख दिता है। सुभान अल्लाह। फरमाया व आना अहमदु, आप फरमाते ने मेरा नाम अहमद भी है। सुभान अल्लाह। व अनल माही, मेरा नाम माही भी है। ते व अनल हाशिर, मेरा नाम हाशिर भी है। मैं दी तफसीर अंदर जाऊंगा, बहुत अल्लाह की रहमत दे नाल वक्त दरकार है, मैं 5-4 मिनट के अंदर बात नू मुकावा। फरमाया वा अनल आकिब, आका फरमाते ने मेरा नाम आकिब भी है। सुभान अल्लाह। आकिब कौन है? सब तो पीछे आने वाला। पता ए लगा और खुदा दी कसमें इस मिर्जे लानती बेईमान कौन है दज्जाल कज़्ज़ाब नो इनू की पता। नबी दी खत्मे नबूवत दा तज़किरा ते गोन भी कर दिता सी। और अल्लाह दी कसमें कौन खत्मे नबूवत दा ताज पहन के आए है? फरमाया नहनु आखिरुनल अव्वलून यौमल क़ियामा। आका फरमाते ने मैं ते मेरी उम्मत सब तो आखिर दे अंदर आए हैं ते रब दे जन्नत दे अंदर सब तो पहले दाखिल होवांगे। और मेरे आका फरमाते में मेरी ते नबियां दी हैसियत ऐ मुकाम दी है जिमें इन्ना खूबसूरत महल बनाया। इदी एक इट जेड़ी है जदों मुकम्मल होए ते मकान मुकम्मल हुंदा है। मेरे पाक पैगंबर दी खत्मे नबूवत दी दलील अल्लाह दी कसमें कौन मेरे पाक पैगंबर आखिर समा बन के आए। और मौलाना हबीबुर रहमान यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह आखिया कर दे कि जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नु पा कोई नहीं सकदा। सुभान अल्लाह। जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नु पा कोई नहीं सकदा। ओ खत्म में नबूवत दा सालार आया, नबूवत दे बूहे नु है मार आया। पिछों पीर जगते आ कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नु पा कोई नहीं सकदा। जिथे रात मेराज है सरकार पहुंची, सता फल कानूची जा पार पहुंची। मुकाम उस दे नबियों जो जा कोई नहीं सकदा। ते मेरे यज़दानी शहीद आखिया करना फिर पीर जगत जिमें बरसाती डडिया और दावे हजारा ते पगान वडिया पर रोड़ान कलमा पढ़ा कोई नहीं सकदा। मुहम्मद दे रुतबे नो पा कोई नहीं सकदा। मेरे आका हज्जतुल विदा दा मौका आप अलैहिस्सलाम सवारी ते तशरीफ फरमाने एन मैदान हज अंदर आमिना ते लाल अलैहिस्सलाम दे
ہے اے 1.5 لاکھ 1.25 لاکھ کموں پہ صحابہ نے تے میرے آقا علیہ السلام تے قرآن نازل ہوندا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے آقا نے این شہادت والی انگلی جیڑی ہے آسمان دی طرف اٹھائی ہے، فرمایا اللہم شہد اللہم شہد اللہم شہد۔ اے عرشاں والے ربا جو میری ڈیوٹی لگائی سی میں لوگاں تک عام کر دیتی ہے، آج دے دن اللہ نے دین مکمل کر دیتا ہے۔ اور میں پوچھنا چاہنے جتھے دین رب نے مصطفیٰ تے مکمل کیتا ہے، مرزا لان تھی کانا دلجال قذاب بند ہے، اللہ دی قسم ہے کتے اپنے آپنو رب بند ہے، کتے مسیح آند ہے، کتے کو جاند ہے، آخری نبی آند ہے۔ رب ذوالجلال دی قسم ہے میں تے کہا کرنا ہے جنہیں عوامی گڈی لاہور تو چل دی ہے، کھانے وال رک دی ہے، ملتان رک دی ہے، سکھر رک دی ہے، روڑی رک دی ہے، اور عوامی گڈی کراچی رک دی ہے۔ اللہ دی قسم ہے جیڑی گڈی آدم تو چلی نو تے بریک لگی نو تو چلی، سارے نبیاں پیغمبران دے اللہ نے نبوت اعلان کیتے، اے آدم تو چلی گڈی میری سرکار تے رکی ہے، اور جنہیں عوامی گڈی لاہور تو چل کے کراچی تو اگے جائے گی سمندر وچ گر جائے گی، جڑا میرے مصطفیٰ دے بعد نبی ہون دا اعلان کرے گا جہنم دے اندر جائے گا۔ میرے آقا دی نبوت بھی ختم نبوت بھی تا قیامت زندہ ہے، نبی آئے معجزات ملے کتاباں ملیاں براہین ملے، رب کائنات دے نبی جدوں گئے اپنی نبوتاں شریعتاں نال لے کے گئے، سونیا تو دنیا تے زندگی گزار کے ٹر جانے، تیری نبوت بھی قیامت تک قائم رہے گی، ختم نبوت بھی قائم رہے گی۔ اللہ نبی دی ذات دے نال اور میرے مصطفیٰ دی بات دے نال جان نالو زیادہ جہان نالو زیادہ محبت اور پیار کرنے دی توفیق نصیب فرمائے۔ میں کوئی اتنا بڑا عالم نہیں، میرے فاضل بھائی قاری محمد عارف صاحب انہاں دی محبت اور الحمدللہ شیوخ علماء اللہ دی رحمت نہ پیچھے تشریف فرمانے میرے واسطے بہت بڑا اعزاز ہے، تو صاحباب دے سامنے ایک سبق دی حیثیت نہ بات بیان کرنا میرے واسطے دعا کرے آجے، ان الفاظ دے اندر کوئی کمی کوتاہی رب واسطے اللہ منو معاف فرمائے، اور جو بیان کیتا سن سنا کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔